کتاباں گواہ نے کہ جنہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیا عظمتاں رفعتاں بلندیاں دا اقرار کر کے انہاں دا ذکر خیر کر کے امام الانبیاء دیا شانہ بیان کیتیاں اللہ تعالیٰ دی ذات نے انہاں نو اپنے پیارے محبوب علیہ السلام دا عاشق قرار دے دیتا تے جنہ اکھی ویکھ کے سب کچھ نام نیا کریم آقا علیہ السلام دی ذات بابرکات دے جڑے کمالات سن انہاں دا انکار کر دیتا دلاں دی اندر بغض حسد کریم آقا علیہ السلام دا پالیا اللہ نے انہاں نوں منافق قرار دے دیتا تے او نسلاں جڑیاں نے او دنیا تو چلے بھی گئے نے مگر پھر بھی چل دیاں آ رہی نے قیامت تک چل دیاں رہنگیاں منافقہ دی نسل بھی چل دی آوے گی تے حضور دے عاشقاں دی نسل بھی چل دی آوے گی کہ خوش قسمت نے وہ لوگ جنہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعظیم عزت و توقیر اپنے دلوں دے اندر پیدا کر کے کملی والے آقا علیہ السلام دی شان نو اپنی زبان دے نال بیان کر کے شانہ تے اللہ نے محبوب دیاں بلند فرما دیتی ہیں میرے تے تواڈے زبان تو شان بیان کرن دے نال کریم آقا علیہ السلام دی شان بڑھ دی نہیں اور نام بیان کرن دے نال گھٹ دی بھی نہیں اے تے اپنے بخت سوارن والی گل ہے اے اللہ تعالیٰ دی بارگاہ دی اندر اپنے بختاں نوں سوارن والی گل ہے کہ اسی جویں جویں کریم آقا علیہ السلام دا ذکر کرتے جاواں گے اللہ تعالیٰ ساڈے مقدراں نوں بلندیاں عطا فرماتا جاوے گا جویں جویں کریم آقا علیہ السلام دی عظمت و شان دے چرچے گلی گلی نگر نگر کرتے جاواں گے اللہ اونا ساڈیاں روحاں دے اندر نکھار پیدا فرماتا جاوے گا تے میں بات عرض کر رہا کہ اللہ وحدہ لا شریک نہیں اپنے پیارے محبوب علیہ السلام اس قدر شانہ عطا فرمایا محبوبہ جتھے میرا ذکر ہونے گا اتھے تیرا ذکر ہونے گا ازانہ وچ جے میرا ذکر ہے محبوبہ اتھے تیرا ذکر بھی ہونے گا نماز دے اندر جے میرا ذکر ہے محبوبہ اتھے تیرا بھی ہونے گا المختصر گل مقدی مقادمہ رب ذوالجلال نے فرمایا میرے محبوب جگ بھی تیرا ذکر کرے گا تے رب بھی تیرا ذکر کرے گا جگ بھی تیرا ذکر کرے گا تے رب بھی تیرا ذکر کرے گا آؤ سنو کچھ تے اج دے دور دے اندر ایسے بد نسلے نے نا جڑے کریم آقا علیہ السلام دی عظمتاں رفعتاں سن کے تے او دے اندر کیڑے نکال دے میں انہاں دے بڑیاں دی بات کرن لگا جدوں اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب علیہ السلام نے فرمایا کہ محبوب 40 سال دی عمر ہو گئی ہے تے تسی ہن نبوت دا اعلان فرما دیو کتاباں پڑھ کے دیکھو کریم آقا علیہ السلام کوہ صفا تے تشریف فرما ہوئے اتھے سارے انہوں اکٹھا کیتا ابو جال ابو لاب اتبا اتبا شہبہ سارے اس پہاڑی تے موجود نے کریم آقا علیہ السلام نے فرمایا تسی میرے کردار نو بھی جاننے ہو میرے گفتار نو بھی جاننے ہو کہ میرا کردار کیسا ہے تسی اچھی طرح جاننے ہو میں 40 سال زندگی دے اپنے توڑے وچ رہ کے گزارے نے
تے وہ بول کے کہنے لگے کہ اسی جاننے تسی صادق بھی ہو، امین بھی ہو، امانت دار بھی ہو، ہمیشہ سچ بولن والے ہو، اور تعریف وہ نہیں ہوتی کہ جیڑا اپنا تعریف کرے، تعریف وہ ہوتی ہے کہ دشمن بھی تعریف کرے۔ تے کریم آقا علیہ السلام دی ذات اطہر ایسی سی کہ کافر جڑے امام الانبیاء کو تکلیفاں دیندے سن، حضور علیہ السلام تے ظلم کرتے سن، برا پلا کہتے سن، راستے تے کنڈے بچھاتے سن، سجدے دی حالت وچ اوجریاں پھینکتے سن، وہ بھی بول کے گواہی دیندے سن کہ یار مکے دی سرزمین تے اگر کوئی امانت دار وکھیا نا، سچا وکھیا نا، تے وہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دی ذات وکھیا۔ انہاں تو بڑا امین بھی کوئی نہیں، انہاں تو بڑا سچا بھی کوئی نہیں۔ تے ابو جہل زبان دے نال بھی بول کے گواہی دیتا کہ میں جاننا کہ عبداللہ دے پتر محمد صلی اللہ علیہ وسلم سچے نے۔ ساتھی آکھیا پھر تم کلمہ کیوں نہیں پڑھتا، من کیوں نہیں لیتا؟ بس جڑی غرور، انا تے تکبر دی بیماری ہوندی ہے وہ نہیں پھر اندروں جاندی وہ بندے نوں مار دیندی ہے۔ جنی دیر بندہ مر نہیں نہ چاہتا وہ انی دیر تک وہ دا ساتھ نہیں چھڑتی، جان نہیں چھڑتی۔ ابو جہل کہتا ہے میں جاننا وہ بول دے بھی سچ نے، جو وہ لے کے آئے نے وہ بھی سچ ہے، پر کی کراں جے میں من لواں تے مکے دیاں سرداریاں ساریاں میریاں مک جانیاں، پر یہ پنچایت جڑی ہے وہ بھی میرے دربار تے لگتی ہے، لوگ مینوں مکے دا چودھری مانتے ہیں۔ غرور تکبر سے نہ دل دے اندر انہیں کہا بس میں سرداریاں نہیں چھڑ سکتا، یعنی کہ تعریف بیگانے بھی کریم آقا علیہ السلام کی کرتے ہیں۔ کہ کریم آقا علیہ السلام نے فرمایا لوگوں سنو، آج تک میں تواڈے وچ رہ کے جھوٹ بولیا ہوئے، انہیں کہا نہیں جی اسی اس بات دی گواہی دینے ہیں کہ تساں اج تک جھوٹ نہیں بولیا۔ تے کریم آقا نے فرمایا اگر میں تواڈے کہاں کہ اس پہاڑ دے پیچھے ایک لشکر ہے جڑا تواڈے تے حملہ کرنا چاہتا ہے تے تسی انہاں جملیاں دے بارے کی گمان کرو گے؟ سارے بیک زبان بول کے کہندے نے تساں کدی اپنی حیاتی دے اندر غلط بات نہیں کی تھی، جے تساں کہہ دیتا تے پھر اسی مان جاواں کہ لشکر ساڈے تے حملہ کرنے والا ہے۔ اے سارے جواب دیتا، ادھے تو فوراً بعد کریم آقا نے فرمایا سنو، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، میں اے لوگوں تواڈے سارے عمل اللہ دا رسول بن کے آیا ہاں۔ یعنی قتل انہوں نے کیا تسی کہو کہ لشکر حملہ کرے گا سی مان لواں گے کیونکہ ہمیشہ تسی سچ بولے ہیں، پر جدو کریم آقا علیہ السلام نے اپنی رسالت نبوت دا اعلان فرمایا انہوں نے منن تو صاف صاف انکار کر دیتا۔ ابو جہل نے، ابو لہب نے، عتبہ عتیبہ شیبہ وہ دی ساری پارٹی نے انکار کر دیتا، کہنے لگے اسی تواڈی نبوت نو کیویں منیے؟ تسی یتیموں، غریبوں، بافدہ سایہ تواڈے سر تے موجود نہیں۔ اگر نبوت ملنی ہوندی تے سانو ملدی، اسی مکے دے سردار ہاں، مال دولت دی فروانی ساڈے کول بڑی زیادہ ہے، عہدے کے منصب کے وقار مکے والے ساڈی حیا بڑی کرتے نے، ساڈے طاقت نو ساڈی شہرت نو مانتے نے۔ نبوت آنی ہوندی تے پھر امیر دے کارن دی تواڈے کول نبوت کیویں ہو گئی؟ بات منن والیاں دی تے نہ منن والیاں دی کر رہے ہیں۔ جدوں انہاں دی زبان تو یہ جملے نکلے نا، کریم آقا علیہ السلام نے اپنا والضحیٰ والا چہرہ آسمانہ دی طرف کیتا،
عرض کی تھی رب العالمین تو حکم دیتا سی کہ نبوت دا اعلان فرما دی یا اللہ میں انہوں اکٹھا کیتا ہے اکٹھا کر کے رب العالمین میں اپنی نبوت دا اعلان فرمایا تے انہاں نے انکار کر دیتا ہے یا اللہ اے تے مننے نہیں رب ذوالجلال نے فرمایا میرے محبوب ہن چپ کر جا تیرے بندوں اس بات دا جواب میں خدا آپ عطا فرمانا او جواب اللہ تعالیٰ دا قرآن بن گیا پڑھیے رب ذوالجلال دا قرآن محبت نال بولو سبحان اللہ او یار سنو رب ذوالجلال دی بارگاہ دی اندر کریم آقا علیہ السلام نے عرض کی تھی رب العالمین میں تیرے حکم دے مطابق نبوت دا اعلان کیتا ہے انہاں نے منن تو انکار کر دیتا ہے انہاں نے میری نبوت کو تسلیم نہیں کیتا رب ذوالجلال نے فرمایا محبوبا اے نہیں من دے تے نہ منن اللہ نے فرمایا لمن المرسلین فرمایا محبوبہ میں تینوں رسولہ دا سردار بنا کے بھیجے آئے پتہ چلیا او مننے نہیں جواب اللہ دی ذات نے دیتا فرمایا مینوں قرآن دی قسم محبوبہ میں تینوں رسولاں دا بھی سردار بنا کے بھیجے انہاں نہیں منیا گواہی اللہ دی ذات نے دیتی فرمایا محبوبہ تینوں میں رسولاں دا سردار بنا کے بھیجے تے جنہاں نے انکار کر دیتا اللہ دی ذات نے قیامت تک انہاں دے گلے دے اندر لعنت دا توک ڈال کے اللہ نے مخلوق دیا زبانہ تے انہاں نوں لعنتی قرار دے دیتا جنہاں نے من لیا اللہ نے انہاں منن والیاں دے ایماندار ہون دا ذکر اللہ نے قرآن وچ فرما دیتا ہے نہیں منیا اللہ قرآن کے اندر فرماتا ہے اولئک کالانعام بل هم اضل اللہ فرماتا ہے اے جانوراں نالوں بھی بدتر نے جنہاں نے میرے رسول نو نہیں منیا میں عرض کیتی یا اللہ تو انہاں نو خالی جانور بھی کہہ دیندا
آپ فرما